رات میں اوساکا دا فرمان لگا پڑھن جی دے بارے ساڈا عقیدہ تے ایمان ہے او دا رتبہ نہ کوئی تولے۔ حضرات جنہوں سمجھ آوے سارے پڑھیا جے او دا رتبہ نہ کوئی تولے۔ او دا سارے کہو او دا رتبہ نہ کوئی تولے۔ کیڑا یو دیری سے کرے جدے منہ وچوں رب بولے۔ کیڑا یو دیری سے کرے جدے منہ وچوں رب بولے۔ آؤ میرے سنی بھائیو، نبی علیہ السلام دا فرمان سنو، میرے آقا علیہ السلام دا غلام لوگو۔ عن ابی سعید الخدری رضی اللہ تعالیٰ عنہ قال جاء نبی صلی اللہ علیہ وسلم مصلاہ فرا ناسا کانہم یکتشرون قال ما انکم لو اکثرتم ذکر حازم اللذات لشغلکم امارا فاکثروا من ذکر حازم اللذات الموت فإنه لم یاتی علی القبر یوم الا تکلم فیہ فیقول انا بیت الغربت وانا بیت الوحدت وانا بیت التراب وانا بیت الدود وإذا دفن العبد المؤمن قال له القبر مرحبا وأحلى أما إن كنت لا حب من يمشي على ظهري إلي فإذا أبليتك اليوم وسرت إلي فسترى صنعي بك قال فيتسع له مد بصره ويفتح له باب إلى الجنة وإذا دفن العبد الكافر وبالفاجر قال له القبر لا مرحبا ولا أحلى أما إن كنت لا بغض من يمشي على ظهري إلي فإذا بليتك اليوم وسرت إلي فسترى صنيبك قال فيلتئم عليه حتى يلتقي عليه فتختلف أضلاعه قال رسول الله صلى الله عليه وسلم بأصابعه فادخل بعدها في جوف بعد ويقيد الله له 70 تنينا لون واحدا منها نفخ في الأرض ما أنبتت شيئا ما بقيت الدنيا فينحشنه فيخدشنه حتى يفتى به إلى الحساب قال رسول الله صلى الله عليه وسلم إنما القبر روضة من رياض الجنة أو حفرة من حفر النار أو كما قال عليه السلام۔ حضرات میرے آقا دا غلام ہے حضرت ابی سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمان دینے ان ابی سعید الخدری رضی اللہ تعالیٰ عنہ قال دخل رسول اللہ صلی اللہ علیہ وسلم مصلاہ۔ حضرت ابو سعید خدری فرمان دینے لوگو اساں ویکھیا ایک دن تیرے تے میرے امام الانبیاء باروں تشریف لے کے آئے، آپ اپنے مصلی پاک تے آئے۔ دخل رسول اللہ صلی اللہ علیہ وسلم مصلاہ، آپ اپنے مصلی پاک تے آئے۔ حضرات ابو سعید خدری فرماندے نے جدوں آپ مصلی پاک تے بیٹھے میرے آقا نے ویکھیا دخل رسول اللہ صلی اللہ علیہ وسلم فراناسن کانہم یکتشرون۔ حضرت ابو سعید فرماندے نے آقا نے آ کے اپنے غلاماں ول ویکھیا، سارے غلام ہس ہس کے گلاں پہ کر دینے، سارے غلام ایک دوجے دے نال گفتگو پہ کر دینے، نالے ہس دینے نالے گلاں کر دینے۔ جگہ جے لگانے کے دنیا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا
نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ حضرات ابو سعید خدری فرماندے نے سرکار نے جدوں اپنے غلاماں ول ویکھیا کانہم یکتشرون، سارے غلام ہس ہس کے گلاں پہ کردے نے۔ حضرت ابو سعید فرماندے نے لوگو میرے آقا نو اپنے غلاماں دا ہس ہس کے گلاں کرنا پسند نہ آیا، میرے آقا نو اپنے غلاماں دا ہسنا پسند نہ آیا، میرے آقا نو اپنے غلاماں دا ہسنا پسند نہ آیا۔ حضرت ابو سعید خدری فرماندے نے میرے آقا نے فرمایا کانہم یکتشرون قال اما انکم لو اکثرتم ذکر حازم اللذات، میرے آقا نے فرمایا غلاموں کاش کدی تسی لذتاں نو مکان والے، کاش کدی تسی لذتاں نو ختم کرن والے، کاش کدی تسی لذتاں نو دور کرن والے، کاش کدی تسی لذتاں نو ختم کرن والے چیز نو یاد کر دے۔ میرے آقا نے فرمایا کانہم یکتشرون قال اما انکم لو اکثرتم ذکر حازم اللذات لشغلکم امارا، فرمایا کاش کدی تسی لذتاں نو مکان والی چیز نو یاد کر دے، فرمایا اگر تسی لذتاں نو دور کرن والی چیز نو یاد کر دے، فرمایا میں محمد ویندا تسی ہس ہس کے گلاں کیویں کر دے ہو، فرمایا کاش کدی تسی لذتاں نو مکان والی چیز نو یاد کر دے، فرمایا میں ویندا تسی ہس ہس کے گلاں کیویں کر دے ہو۔ حضرات ذیبکار میرے آقا نے فرمایا، میرے آقا نے فرمایا فاکثروا من ذکر حازم اللذات الموت، فرمایا غلاموں اکثر اپنی موت نو یاد کریا کرو، فرمایا اکثریت دے نال اپنی موت دی فکر کریا کرو، فرمایا اپنی موت نو یاد کریا کرو، فرمایا موت او چیز ہے جڑی لذتاں نو مکان والی، جڑی لذتاں نو ختم کرن والی۔ حضرات میرے آقا نے فرمایا موت نو یاد کریا کرو، سنیو توجہ نال سنیا جے، میرے آقا نے فرمایا فَإِنَّهُ لَمْ يَأْتِ عَلَى الْقَبْرِ يَوْمٌ إِلَّا تَكَلَّمَ فِيهِ، فرمایا تسی اپنی قبر نو یاد کرو یا نہ کرو، تسی اپنی قبر دیاں گلاں کرو یا نہ کرو، فرمایا تسی اپنی قبر نو یاد کرو یا نہ کرو، قبر روز توانو یاد کر دیئے، گلا یاد ہی نہیں کر دے، بلکہ قبر روزانہ توانو آوازہ مار دیئے، تے قبر آن دیئے فَيَقُولُ أَنَا بَيْتُ الْغُرْبَاتِ، میرے آقا نے فرمایا تسی اپنی قبر نو یاد کرو یا نہ کرو، قبر روزانہ 4 مرتبہ توانو آوازاں مار دیئے، نالے آن دیئے لوگو فَيَقُولُ أَنَا بَيْتُ الْغُرْبَاتِ، قبر آن دیئے میرے وچ تیان نہ لائیں، میں منیا تو بڑا امیر ہے، میں منیا بڑا رئیس ہے، میں منیا بڑا دولت مند ہے۔ میرے آقا نے فرمایا قبر روز آن دیئے آنا بیت الغربات، میرے بے چونائی تیان نہ لائیں، میں غربت دا مکانا۔ حضرات اپنے کولوں گلا نہیں، میں ایک جملہ ہو پیا بولنا جڑا میرے آقا نے فرمایا، میرے آقا نے فرمایا قبر کے دیا نہ بیت الغربات، میرے وچ تیان نہ لائیں، میں غربت دا مکانا۔ نالے میرے آقا نے فرمایا قبر آن دیئے انا بیت الوحدات، میں منیا تیرے یار بڑے نے، میں منیا تیرے رشتہ دار بڑے نے، میں منیا تیرے بیلی بڑے نے، میں منیا تیری برادری تے تھڑے بڑے نے، لیکن میرے آقا نے فرمایا قبر آن دیئے انا بیت الوحدات، میرے بے چونائی تیار نہ لائی، میں غربت دا مکانا، میں تنہائی دا مکانا۔ حضرات اگے میرے آقا نے فرمایا قبر روز آن دیئے آنا بیت التراب،
میں مننی آ دنیا تے اپنے جسم تے مٹی نہ پین دیویں دنیا تے اپنے جسم دے اتے کو گندی چیز نہ لگن دیویں اپنے لباس تے مکھی نہ پین دیویں میرے آقا نے فرمایا قبر روز آندی ہے انا بیت الوحدہ تے میں تنہائی دا مکان قبر آندی ہے انا بیت التراب میرے وچ فکر کر کے آئیں میں مٹی دا مکان نالے قبر آندی ہے انا بیت التود میں کیڑیاں مکوڑیاں دا مکان حضرات توجہ دے نال سنو تے نالے پڑھو دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ جانا ہے یہ دنیا چھوڑے جانا ہے دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ جانا ہے یہ دنیا چھوڑے جانا ہے دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑے جانا ہے بغیچے چھوڑ کر خالے زمین اندر سمانا ہے زمین اندر سمانا ہے سنو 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 تیرا نازک بدل بائی جو لیتے سیج پھولوں پر تیرا نازک بدل بائی جو لیتے سیج پھولوں پر یہ ہوگا ایک دن مردار جو کیڑوں نے کھانا ہے کیڑوں نے کھانا ہے حضرات میرے آقا نے فرمایا قبر آندی ہے میں کیڑیاں مکوڑیاں دا مکان لیکن میرے آقا نے فرمایا وَإِذَا دُفِنَ الْعَبْدُ الْمُؤْمِنُ قَالَ لَهُ الْقَبْرُ مَرْحَبًا فرمایا میرے غلاموں دھیان نال سنیا جے میرے آقا نے فرمایا اے میرے غلاموں قبر کیڑیاں دا مکان ہے قبر مٹی دا مکان ہے قبر دہشت دا مکان ہے قبر وحشت دا مکان ہے قبر وحدت دا مکان ہے پر میرے آقا نے فرمایا جدو مومن بندہ حضرات اسی جی میں مولوی صاحب دیا جی سالے ثواب بیچائے مینوں محفل چاہن تو پہلے پتا چلیا پوری زندگی انہاں نے دین دی خدمت کے دے حضرات جدو انج دا بندہ اس دنیا تو جاندا ہے میرے آقا نے فرمایا وَإِذَا دُفِنَ الْعَبْدُ الْمُؤْمِنُ قَالَ لَهُ الْقَبْرُ مَرْحَبًا وَأَهْلًا میرے آقا نے فرمایا جدو مومن جاندا ہے قبر آندی ہے مرحبا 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 قبر آندی ہے مرحبا بڑا چنگا کیتا ہے مرحبا تیرا آنا مبارک ہوئے وَأَهْلًا بڑا چنگا کیتا ہے میرے وچ آ گیا ہے میرے آقا نے فرمایا جدو مومن جاندا ہے قبر آندی ہے مرحبا مرحبا اما ان کنت لا حب من یمشی علی ظہری لیا قبر آندی ہے مرحبا تیرا آنا مبارک ہوئے بڑا چنگا کیتا ہی آ گیا ہے قبر کہندی ہے مومن بندیا آ گیا ہے میں تینوں دسنیاں زمین تے جنے بندے پھر دے رہے نے مینوں سارے تو چنگا تو یوں ہی لگنا سے
قبر آندی ہے مرحبا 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 مرحبا، تیرا یانا مبارک ہوئے، تیرا یانا مبارک ہوئے، فائزہ بلی تکل یوم وسرت الیہ فستر صنیبکا، اور مومنہ آگے آئے بڑا چنگا کیتا ہے، چل ہن لمے پہ جا میں تیرا استقبال کرنیا۔ قبر آندی ہے بڑا چنگا کیتا ہی آگے آئے میں تیرا استقبال کرنیا۔ میرے آقا نے فرمایا قبر مومن نو آندی ہے، قال فیتسی لہو مد بصرہ ویفتح لہو باب الی الجنہ، قبر مومن نو آندی ہے ذرا اٹھ نظر مار، نظر تو مار، جدر جدر تیری نظر جائے گی میں تیرے لئی کھل دی جاواں گی۔ فرمایا وَيُفْتَحُ لَهُ بَابٌ إِلَى الْجَنَّةِ، قبر کھلن تو بعد میرے آقا نے فرمایا اللہ مومن بندے واسطے قبر وچ جنت دا بوا کھول دے گا۔ سمجھ آ رہی ہے؟ حدیث دا ترجمہ پورا کر لا، تھوڑا اچھی بولو سبحان اللہ، تھوڑا گاج کے بولو سبحان اللہ۔ جیڑا نہ بولے یا اللہ انہوں بولن دی توفیق عطا فرما، ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ۔ جنہوں آقا دا فرمان سنیا کلیجے ٹھنڈ پہندی ہے نا، وہ کلیجے دا تیل مار کے بولے سبحان اللہ۔ حضرات اگے میرے آقا نے اپنا کلام جاری رکھیا، میرے آقا نے فرمایا اے تے مومن دی شان ہے، پر میرے آقا نے فرمایا وَإِذَا دُفِنَ الْعَبْدُ الْفَاجِرُ، فرمایا جدو گناہگار قبر وچ جاندا ہے، فرمایا جدو سیاکار قبر وچ جاندا ہے، فرمایا جدو بندہ قبر وچ جاندا ہے، جڑا یتیماں دا مال کھان والا، جڑا یتیماں تے ظلم کرن والا، جڑا لوکاں دے نال دھوکے تے فراڈ کرن والا، حضرات تسی تے سارے نیک بیٹھے ہو، میں تے دھوکے بازاں دیا گلاں پیا کرنا، تسی تے سارے سچے بیٹھے ہو، میں تے آدھی جھوٹیاں دیا گلاں پیا کرنا۔ میرے آقا نے فرمایا جدو گناہگار قبر وچ جاندا ہے، جدو سیاکار قبر وچ جاندا ہے، قبر کہندی ہے قال لہ القبر لا مرحبا ولا اہلا، قبر کہندی ہے تیرا آنا مبارک نہ ہوئے، تو چنگا نہیں کیتا میرے وچ آ گیا ہے۔ گناہگار نو قبر آندی ہے فائزہ ولیتک الیوم وسرت الیہ، ہن آ گیا ہے چل آ تینوں میں دسنیا میں کون آ۔ میرے آقا نے فرمایا گناہگار نو قبر آندی ہے لا مرحبا ولا اہلا اما ان کنت لا بغد من یمشی علی ظہری الیہ، قبر گناہگار نو آندی ہے چنگا نہیں کیتا آ گیا ہے، بڑا پیڑا کیتا ہی میرے وچ آ گیا ہے، ہن آ گیا ہے تے سن دنیا دے جنے بندے پھر دے رہے نے مینوں ساریاں تو پیڑا تو ہی لگنا سیں، چنگا نہیں کیتا آ گیا ہے۔ قبر آندی ہے وائزا ولیتک الیوم وسرت الیہ، ہن آ گیا چل چھیتی آ، ہن میں دسنیا میں کون آ۔ میرے آقا نے فرمایا قالا فیلتئم علیہ حتی یلتقی علیہ، میرے آقا نے فرمایا قبر سکرنا شروع ہو جائے گی، فرمایا گناہگار نو قبر آکھے گی چنگا نہیں کیتا آیا ہے، تینوں نہیں سی آنا چاہیے، بڑا پیڑا کیتا ہی آیا ہے، نالی قبر سکرنا شروع ہوئے گی۔ میرے آقا نے فرمایا فتختلف اضلاعہ، فرمایا اے نہ سکڑے گی او دیاں گناہگار دیاں ہڈیاں ایک دوجے دے درمیان ایک دوجے وچ پیوست ہو جان گیاں، فرمایا قبر سکڑے گی گناہگار دیاں ہڈیاں تروڑے گی، غلط فہمید ہے تیری نہیں آرام ایک پل بے۔ نعت خواہ نے
ਭੁਲੇਖੇ ਪਾ ਦਿੱਤੇ ਤੇ ਮੌਲਵੀਆਂ ਵੀ ਭੁਲੇਖੇ ਪਾ ਦਿੱਤੇ ਕਿ ਜਿਹੜਾ 5 ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੇ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਜੰਨਤ ਜਾਏਗਾ। ਅਸੀਂ ਭੁਲੇਖੇ ਵਿੱਚ ਆ ਗਏ, ਅਸੀਂ ਅਮਾਲ ਤੋਂ ਦੂਰੀ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ, ਭੁਲੇਖੇ ਪੈ ਗਏ। ਕਈ ਤੇ ਐਸੇ ਬੇਸ਼ਰਮ ਬੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਆਂਦੇ ਨੇ ਮੌਲਵੀ ਬਖਸ਼ੇ ਗਏ ਤੇ ਅਸੀਂ ਬਖਸ਼ੇ ਜਾਵਾਂਗੇ। ਕਈ ਤੇ ਐਸੇ ਗੰਦੇ ਤੇ ਗਲੀਜ਼ ਬੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਆਂਦੇ ਨੇ ਜਹਾਨ ਮਿੱਠਾ ਤੇ ਅਗਲਾ ਕਿਸ ਡਿੱਠਾ। ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ फरमाया, हजरात मैं आका दी हदीस पिया पढ़ना, हजरात ज़िबाकार अपने लफ्ज़ां दे अंदर मैं इस तरीके नाल तर्जमा करांगा। गलत फहमीद है तेरी नहीं आराम, एक पल बे ज़मीं के फर्श पर सोना है, ईंटों का सराना है, ईंटों का सराना है। फरमाया फयल तक याले ही हद्दा तख्तलिफा अज़लाहु, गुनाहगार दियां हड्डियां टुटन गियां, गुनाहगार दियां पसलियां टुटन गियां। किबला लामा साहब जदों मेरे आका इत्थे पहुंचे, मेरे आका ने फरमाया काला काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बि असहाबिही फादखल बादहा फी जौफि बादिन। हजरात ज़िबाकार जदों ए गल कीते, मेरे आका ने अपने दोवें हाथ चुक ले। गुलामों जरा मेरे अल वेखिया जे, इन्नी गल करन तो बाद मेरे आका ने अपने दोवें हाथ चुक ले। इंज करके आका ने हाथ जोड़े, इंज करके मेरे आका ने हाथ जोड़े। फरमाया जिन्हें मेरियां उंगलियां दूसरियां उंगलियां विच पेवस्त होइयां ने, फरमाया गुनाहगार दियां हड्डियां टुटन गियां, गुनाहगार दियां हड्डियां इंज करके पेवस्त होणगियां, गुनाहगार दियां हड्डियां इंज करके पेवस्त होणगियां। नाल ही मेरे आका ने फरमाया वयुकय्यिदुल्लाहु लहु सिबीना तिन्नीनी तिन्नीनन। मेरे आका ने फरमाया कबर गुनाहगार दियां हड्डियां तोड़न तो बाद, फरमाया गुनाहगार दी कबर अंदर अल्लाह 70 सप छड़ देगा। सुनिया जे मेरे आका ने फरमाया 70 सप अल्लाह छड़ेगा, गंडोए नहीं 70 सप छड़ेगा। फरमाया लो अनवाहिदम मिनहा नफख फिल अर्दि मा बतत शैयम मा बकियत दुनिया। फरमाया अल्लाह 70 सप छड़ेगा, गुनाहगार दी कब्र विच 70 सप छड़े जाणगे। मेरे आका ने फरमाया अगर उन्हां चों एक सप दुनिया दे उत्ते आ जाए, आके फूक मारे, फरमाया मैं मुहम्मद कहना वा एक सप दुनिया ते आ जाए, आके फुनकार दे, क़यामत तक जमीन ते सब्ज़ा ना उगे। फरमाए दे जहरीले सप 70 सप गुनाहगार दी कब्र विच छड्डे जाणगे। फरमाया फयन हशना हो फयखदिशना हो, फरमाया 70 सप गुनाहगार नूं डंग मारनगे। जी मैनू तो नहीं कोई फरमा रहे। अच्छा मैं कहा मेरा तो नहीं मुक्या, उंज मेरा टाइम मुक गया। कोई 5 मिनट मेरा ख्याल नहीं अजे उत्ते नहीं होए, अजे पूरा ही होया है। हदीस 5 मिनट दी रह गई, आखो ते पूरी कर ला। थोड़ा बोलो हाँ सुभान अल्लाह। नारा रिसालत, नारा हैदरी, ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। हज़रात मेरे आका ने फरमाया फयन हिशना हो फयन हशना हो फयखदिशना हो। फरमाया गुनाहगार नू वो 70 सप डंग मारनगे, इनू नोच नोच के खाणगे, इनू नोच नोच के खाणगे, इनू नोच नोच के खाणगे। बेलियो याद करो ना बेली हो सके भाई, ना बेटा बाप ना माए, ना बेली हो सके भाई, ना बेटा बाप ना माए। तो क्यों फिरता है सोदाई, अमल ने काम आना है, अमल ने काम
آنا ہے تو کیوں پھرتا ہے سودائی عمل نے کام آنا ہے عمل نے کام آنا ہے اور جہاں کے شغل میں شاغل خدا کی یاد سے غافل کرے دعویٰ جو یہ دنیا میرا دائم ٹھکانہ ہے ہاں دائم ٹھکانہ ہے حضرات میرے آقا نے فرمایا 70 ساپے نو ڈنگ مارن گے انو نوچ نوچ کے کھان گے حتیٰ یفتا بہی للحساب فرمایا حتیٰ کہ قیامت آ جائے حضرات ابو سعید خدری فرماندے نے میرے آقا نے جدوں اے گل ایتھے تک کیتے نالی میرے آقا نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انما القبر روضۃ من ریاض الجنت او حفرۃ من حفر النار فرمایا غلاموں یاد رکھے آجے ہمیشہ یاد رکھے آجے بھلیکھے وچ نہ پہ آجے اے جڑی قبر یا جنت دے باغاں چوں باغ یا جہنم دے ٹویاں چوں ایک ٹویا ہے یا باغ گناہگار سیاکار بدکار اسی سارے ہیں لیکن اللہ نے جے ساہ دیتے نے انہاں نو غنیمت جان کے نا اج اس محفل دے وچ بیٹھیاں دلی توبہ کرو یا اللہ سی گناہگار ہاں پچھلے گناہاں دی معافی منگنے ہیں قبر دے عذاب تو اللہ دی پناہ منگیا کرو حشر دے عذاب تو اللہ دی پناہ منگیا کرو اگر میں کسی مولوی دی گل کردا اے دے وچ کوئی شک ہو سکدا سی میں پوری حدیث پاک پڑھی ہے لفظ بلفظ جڑی مصطفیٰ کریم نے فرمائی ہے دنیا ادھر دی ادھر ہو سکتی ہے مصطفیٰ دا فرمان جھوٹا نہیں ہو سکتا